اے لو سرگراں والیو مدینہ مسجد وچان والیو اج 9 محرم دا دن نے اے سنیو دل دیاں تاراں ذرا حسین دے گھرانے وال جوڑیو جدا ذکر میں چھیڑن لگے اے عام مومن نہیں اے تے مومنہ دا سردار اے مدینے دا مومن تیرے میرے رسول دا دوترے علی دا بچڑے فاطمہ دا جگر پارے اے حسن دا ویرے زینب دا لالے اے سنیا دا پیرے مسلمانہ دا مشیرے ادا نا حسین شبیر ہاں جی مدینے تو چلے مکے آئے مکے تو چلے کربلا آئے لگا دیتی دکان سجا دیتا بازار قدرت دی آواز آئی حسین مال ویچیں گا اے آج بھی روات منڈی چلے جاؤ اور پیر ودائی منڈی چلے جاؤ اور جتھے منڈیاں لگ دیاں نے ہاں جی منڈی وچ گیا وہاں ہر قسم دا مال ہوندا وے جی لیکن صبح دا منڈی وچ عروج ہوندے چنگا مال نکل جاندے ماڑا رہ جاندے لیکن جدو حسین بھی منڈی وچ اپنا مال لے کے گیا اس مال وچ ننا اصغر بھی ہے وے جوان اکبر بھی ہے وے قاسم بھی ہے وے اونو محمد بھی ہے نے اپنا بھرا عباس بھی ہے وے بیبیاں بھی نے قدرت دی آواز آئی حسین مال لے کے آگئے جی میرے ربا لے آیا ماں حسین مال تے تیرا بڑا پیارا وے لیکن مل میں اکی لاناوی میرے کلوں اور جگہ جگہ دیاں بولیاں نہیں لگ دیاں تیرے سارے مال دا میں اکی مل لیناوی یا میرے مولا تو مانگتے صحیح نا حسین کدرے خیال کری میں تیرا معصوم اصغر لے لینئی اکبر لے لینئی عباس لے لینئی اونو محمد لے لینئی تیرے گھر دیاں بیبیاں نو قیدی بنا دیناوی عرض کیتی میرے یا ربا تو منگدا جاوی حسین دیندہ جاوے گا سب کچھ لے لینے حسین کدرے ڈگمگا نہ جائیں پھسل نہ جائیں عرض کیتی میرے یا ربا میں تیرے رسول دا دوتراواں میریاں رگاں وچ چلی دا خون پیا دوڑ دے میں فاطمہ دا دودھ پیتے اے میرے یا ربا تو منگدا جاویں حسین دیندہ جائے گا حسین سب کچھ قربان کر کے بھی کہے گا الحمدللہ ہے رب العالمین ہائے ہائے سنیو لو سر والیو یارو ہر کوئی انج وپار کریں دا تے شابی وپار نو گیا 7ویں تو لے کے 10ویں تی کرے شامال وچنداریا تے 10ویں شام حساب چکیتا ایک قرآن منافع پیا عرض کیتی میرے یا مولا پرواہ نہیں جویں تو راضی ایویں میں راضی آج بھی میرا ضلع ٹکے مینوں اپنا گراں بڑا چنگا لگ دے اوے لو سر والی او دل دے ہاتھ رکھ کے قسم خدا دی دسو نا اگر کوئی تنوں بیریا ٹون بھی مکان دے وے اے لے لو لو سر چھوڑ دیو تسی کہو گے نہیں سجنا تینوں میں اپنا بیریا ٹون ڈی ایچ اے تینوں اپنا نصیب ہوئے لیکن لو سر میرا گراں میں نہیں چھوڑ سکدا او میرے او سنگیو گراں بھی عام گراں نہیں ہے مدینے جیا گراں ہوئے آدھی گھر بھی عام گھر نہیں ہے
میرے نبی دا گھر ہے یزید بےمان تخت نشین ہویا میرے امام نو کہندے حسین میری بیعت کر لو میرے امام نے کیا یزید تو مینوں بھی جاننے میرے گھر والیاں نو بھی جاننے میں تیری بیعت کر لیندا جے میں اللہ دا قرآن نہ پڑھیا ہوندا ایک واری نہیں دو واری نہیں کئی مرتبہ میں اللہ دا قرآن پڑھیے اللہ دا قرآن اس بات دی اجازت نہیں دیندا کہ اگر کوئی بندے مومن کسے منافق دے ہاتھے بیعت کر لوے میں تیری بیعت نہیں کرانگا ہاں میں تیرے ہاتھے بیعت نہیں کرانگا ووٹ تینوں نہیں پاوانگا حسین مدینے وچ رہنا محال ہو جائے گا بچے لٹ جان گے گھر دیاں بیبیاں نو قیدی بنا دیتا جائے گا میرے امام نے کیا یزیدیو جنہ گلاں کولوں تسی مینوں پہ ڈران دیو اے گلاں تے بچپن چ نانے مصطفیٰ گود وچ بٹھا کے دستے ہوندے سن